جتن جتن ہر کوئی آکھے تے ہار نہ کھیڈ فقیرا، جتے دا مل کوڈی پیندا، ہارے دا مل ہیرا۔ تو میں حاجن لیاقتاں صاحبہ نوں اور ملک حنیف صاحب برکی نوں کہاں گا کہ واری واری دے وچ میاں صاحب دا کلام جی۔ چلو جی، اسی تاں اعظم دے دو شعر پڑھ کے تے بالکل بھائی دے نال پڑھاں گے سوال جواب۔ اسی تے نہ سوال ہی کر سکنے، نہ جواب ہی پڑھ سکنے آں۔ لیکن ایہناں دی خوشی، ایہناں دی محبت اے، کہندے نیں چلو میاں صاحب دا کلام بالکل جیہڑے ہے نیں یاد، بالکل پڑھاں گے۔ بھا حنیف صاحب نے اعظم چشتی دا کلام پڑھیا، ماشاءاللہ بہت ہی اچھا۔ جنہاں جنہاں نے پڑھیا، بہت ہی اچھا پڑھیا، ساڈے نالوں بہت اچھا پڑھیا، کہ اوہ پاکاں دا کلام ایہہ ہے ہی اچھا ہے۔ تے ویکھو جی، نماز اپنی اپنی، پڑھن والے دی اپنی نماز ہے، سنن والے دی، اللہ کرے سب دی قبول اللہ کرے۔ لو جی، گل ایہہ آ کہ کوئی بچہ، کوئی وڈا اگے نہ آوے تے نہ کوئی پیسہ ہی دیوے۔ آپاں سوٹے چکن لگے۔ ایہہ آ کہ کوئی 10 کو منٹ دے آ تے فیر یوٹیوب تے چڑھنا تے فیر اگے فیر بدنظمی جی۔ نہیں، کیوں نہیں دینے آ؟ ہاں جی، چلو جی۔ ہاں۔ اچھا، بھا دا اپنا انداز ہے پڑھن دا، ساڈا ہور ہے۔ تے اسی وی دو اپنا اعظم چشتی دے شعر پڑھ کے اس توں بعد فیر پڑھنے آں۔ سجناں نال وپار نہ کریے۔ بھا حنیف صاحب پڑھدے نیں، سجناں نال پیار نہ کریے۔ جے ہووے سجن تے پیار تے کرنا ہی ہوندا اوہناں نال، سجناں نال ہی تے پیار کرنا ہے۔ لیکن بہت اچھا ایہہ وی، لیکن اسی اپنے دل نال کہنے کہ سجناں نال وپار نہ کریے۔ اوتھے فیر وادھا گھاٹا نہیں ویکھی دا، جاوے جو جاندا ہے۔ ایہہ وی دو تن جیہڑے نیں نا واری واری۔ ہاں جی۔ نہیں، نہیں جی، میں ایہہ دو ہی نیں۔ آہ دو ہی میں وی۔ سجناں نال وپار نہ کریے، نہیں تے فیر اظہار نہ کریے۔ ویکھو جی، وپار وچ وادھا گھاٹا ہو جاندا ہے تے بعد وچ فیر بندہ اعتراض کرے کہ نہیں، توں انج نہیں سی کرنا، توں انج نہیں سی کرنا۔ وپار ہی نہ کرو سجناں دے نال، اوہناں نوں پیار وچ ہی رہن دیو۔ تے لکھیا سرکاراں نے، سجناں نال وپار نہ کریے، نہیں تے فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، تے اوہدے عیب شمار نہ کریے۔ تے جے کر سجن بن جائے دشمن، ہائے، جے کر سجن بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے ای مریے، تے نہیں تے پہلوں ہی پیار نہ کریے۔ تے اک ملدے پر دلوں نہ ملدے، اک ملدے پر دلوں نہ ملدے، تے پئے نت ملاون سینے۔ اوہلے بہہ کے کرن برائیاں، ایہہ جیہڑے ہوندے نیں یار کمینے۔ تے بعضے کئی، بعضے چنگیاں سجناں دی تعریف، اوہ بے شک ملن یا جلدی ملن یا لیٹ ملن، لیکن اندروں نگینے ہوندے نیں۔ بعضے کئی، کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ اعظم اوتھے خون او ڈولن، تے جتھے یار دے وگن پسینے۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گناہی ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ آدم یار دے مرنے مریے، نئیں تے پہلوں ای پیار نہ کریے۔ کیونکہ جھوٹاں بڑیاں لبھدیاں، پر سجن بڑے اوکھے لبھدے آ۔ اگر کوئی سجن لبھ جاوے نا، جیہڑا سجن آ، تے کسے وی گل توں لڑ پوے نا، تے اوہدا یار در نہ چھڈ۔ تے سرکار فرماؤندے نیں، نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکارے۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ آدم جس تے سوہنا راضی، اوہ لگدا ای پار کنارے۔ ایہہ اک رشتہ ایسا اے کہ کتے میلی اکھ وی کر جائیں گا تے کافر ہو جاویں گا۔ تے سرکار فرماؤندے نیں، یار نوں میلی اکھ نہ ویکھیں، نئیں تے مرسیں کافر ہو کے۔ کردا رہویں عبادت رب دی، بھاویں ساری عمر کھلو کے۔ نخل مراد کدی نہ پھلسی، مر جاویں رو رو کے۔ آدم ساری دنیا تیری، جے رہسیں یار دا ہو۔ چلو ہن فیر ایہہ تے کم لما ہو جانا۔ میاں صاحب بولو جی۔ میں اپنا جی۔ چلو جی، بسم اللہ۔ چلو بھائی۔ چلو فیر تہاڈا، میں کہیا تسیں شروع کرو۔ ہاں؟